ना देवे ना बैयात करी तेरे नाल हमाए वसदे रहो बाबा वसदे रहो वसदे रहो कोई एक जाते औलाद अली वो दफनावन देवे ना बैयात करी तेरे नाल हमाए नौकरा नौकरा वो कोई एक जाते औलाद अली वो दफनावन देवे ना बैयात करी तेरे नाल हमाए रुत आ गई दीन बचावन दी जलक भर दी जागीर जुलो वसदे रहो हो सकु जींदा वतन ते चन वीरना हो कोई आवन देवे ना बैयात करी तेरे नाल हमाए वसदे रहो वसदे रहो तुरिया वेले जदा थी वेंदे बंद पखियां दे परवाज़े वड्डा आप करेंदा है चुप करके वो हर घर दे बंद दरवाज़ ओ हुन टोर चमल दी पिया लहंदाइया हो भी फजाल दी उमर दराज़े साकों टिकण न देंदे मगरिब दी वो जुल पड़सों बाहर नमाज़ दीगर ढल गई मगरिब करीब तुहाडा साडा पर्दादार इलाका है दुआ मंगी करो शाला कहीं शरीफ ज़ादी कुराह दे विच रात ना होवे कहीं 1 मील करना है कहीं 2 मील करना है कहीं 5 मील करना उसी मजलिस कोई ओ मुकानी आयो जिन्ना शाम वंजना है 28 रजब दी बुढ़दी दी घेर अकल मार के फरमांदे अब्बास अल्लाह निशान चा मेरे पुत्रा भिरावा कुना अल्लाह मैं मदीना छुड़ेंदा मदीना छोड़न दा नाम आया है कब्र रसूल हलिए आवाज आया हुसैन तू जो मदीना पिया छुड़ेंदा है तेरे बाद मेरा मदीना च कौन बच नाने को विदा करके बिरा दी मज़ार ते आए रो के फरमांदे हसन वीर तेरे कफन च तीर लगे आए मैं ओ गरीबा जाए बेकफन समना है जेड़े वैन वास्ते मेहनत कर आया बिरा को विदा करके माँ दी मज़ार ते आ जाए माँ दी मज़ार को गल न ला के रो के खड़िया देना ओ तेरा छेकड़ी करान सलाम आया अते आया करान सवाले ओ तुम जो है ते कुंद सणाया मैदा वतन ते वल्लाण मोहाल ओ है कुदी बीमार टिकाई वैदा
اور رکھیں دا خاص خیال ہے او ناراض نہ تھی میں تیریاں نوادیاں گھدی ویندہ سفر نا بین براد پاس ڈٹھا ہے اچھا ایک گال دا جواب دیو شالہ کڑائی نہ رو میں جی میں اتھا کے ڈھائی مار کے کوکا مار کے روندہ بیٹھا ہے شالہ کڑائی نہ رو میں انصاف نال تے بار میں کو حاضر ناظر کر کے دسا کڑا بھینی دا سامنے ہی میں رننا ہے او کیڑا منظر ہو سی جدہ حسین روندہ کھڑائی براد سونی ڈاڑی تبو سدے کیا دیئے شالہ کڑائی نہ رو میں روندہ کیوں ہے رنہ غریب کربلا رو کے کوئی وکھرا وین کی تنے اور روت آگئی دین بچاون دی جل اکبر دی جاگیر جلو نوکرہ وہ سکو جیندہ وطن تے چل ویرنا براد ڈاڑی چوم کیا دیئے وہ کوئی آمن دیوے نا بیعت کری تیرے نال ہمیں بس دے رہو سین راضی ہوا ہے وہ کوئی ایک جاتے اولاد علی وہ دفنا من دیوے نا بیعت کری تیرے نال ہمیں بس دے رہو سین راضی دیگر دیاں لٹیاں راضی ہوئے وسدیاں کھنال دعا منگو بارواں آوے سادات دے ویڑے وسن ادب سنے ادب سکھے ادب پڑھے 28 رجب دیگر ڈال گئی جڑیاں شرم تو باب نال کداں نہ بولیاں ہیں آج سفریں تیار ہیں اپنے آپ نو منواونا نہیں کوشش کرے سا میں مکان دے سا تو سا مکان دے بھی آئے جڑی بکیا چھوڑ کے آئی بیٹھی ہے تو ادھی ہنج کوئی عام نہیں بڑی قیمتی ہنج ہے جڑی اج رمال لے کے حسین دا زخمہ دا علاج ودی گلے دی بین تے بھیرا علمہ والے شہنشاہ کو فہرست لکھوائیے کیوں جو ادھی بھائیوال آئی نا علی حسین ادھی بھائیوال آئی کچھ چیزاں بھیرا لکھوائیں کچھ چیزاں بھیڑ لکھوائیں وین پیا سنے دا جنہ دلچ علی دیاں دھیاں دی چادر دا ڈوکھے میں مسائب اچ کداں کہیں دی منت نہیں کی تھی کوئی روے نہ روے تا پنی ہوئی خیرات ہے اللہ جان دے لازے بعد مؤذن دے سی آزان مؤذن بھامیں اہل سنت مسجد چازان دے وے بھامیں شیعان دی مسجد چازان دے وے آزان تا اللہ دیئے نا ہیں بابا تو توڑا سادہ پرددار علاقہ ہے ساریاں ماما بہنا جتوی کم پہیاں کریں دیاں ہوں دیاں تے آزان سن دیاں نا اللہ اکبر تو سا اکثر ریٹھو سی سارتے چادر سنبھالن پہ وے دی کو خیال نہ ہوئے نا چادر دا
بڑھڑی ماں عقل مار کے آکسی بچڑا اللہ دی اذان پیان دیا سر تے چادر سنبھال میں تو آدھے تے سوال کریں دا 15 اذانہ علی دی دھی شام دے بازار سنیاں مؤذن آدھائی اللہ اکبر رو کے آدھی آئی آزان دا لحظہ دے وہ آزان مکسی آپے والا دے لوگاں دا لگا کچھ نہیں علی دیاں دھیاں دا بچے کچھ نہیں اج مدینہ تو پہ ٹردن بھیڑ تے بھیرا عباس کو فہرست لکھوائی ہے بھیرا تے بھیڑ بھیرا تے بھیڑ غازی تو ہے فہرست قضا لکھوائی بس دے رہو بس ایک یا دو بین راضی راشم بابا بس دے رہو بھیڑ کیڑی شاہ لکھوائی ہے بھیرا کیڑی شاہ لکھوائی ہے وہ لکھائی ہے شام بھیڑ اجڑی وہ بھیرا ہے کربلا لکھوائی بس دے رہو بس دے رہو بس دے رہو بابا بھیرا جو نام نال اپنے غریبوں بے وطن لکھوائے بس دے رہو تکل سجنا تو دور اپنی ہو قبر دردان دی ماں لکھوائے بھیرا تے بھیڑ غازی تو بس دے رہو بابا میں پہلے آکھا ہے بھیڑ کیڑی شاہ لکھوائی ہے بھیرا کیڑی شاہ لکھوائی ہے فکرہ پیا سنندہ لفظاں تے توجہ نیاز حسین بھیرا گڑ کے 72 تن کیتے اسلام دے نامے تے بھیڑ اجڑی وی نال اپنے یتیماں دی سپاہ لکھوائی بھیرا تے بھیڑ بس دے رہو نوکرہ بابا بس دے رہو بس دے رہو بھیرا مسئلہ دے بچڑے دا جگر برچھی دے نا کیتا تے بھیڑ اکبر کیتے جوڑی ہے ویل اپنی گڑا لکھوائے بھیرا تے بھیڑ بس دے رہو نوکرہ بابا نوکرہ بقائے دین دی لاگت لکھن دا وقت آیا تا بھیرا اپنا کفن لکھوائے بھیرا اپنا کفن لکھوائے بھیرا اپنا کفن لکھوائے تے بھیڑ اپنی ردا لکھوائے آدھی ہے جی میں بچتا ہی دین بچا نوکرہ چاچا نوکرہ بابا نوکرہ بھیرا اپنا کفن لکھوائے تے بھیڑ اپنی ردا لکھوائے بھیرا تے بھیڑ بھیرا شام غریبہ کو دیتا تیرا بھریا چولا ایک ترتیب نال پیا چل دا بھیرا شام
تے بھین اجڑی نے لٹ کیتے ہے ساری خیمہ گا لکھوائے بھیرا تے بھین وس دے رہو وس دے رہو وس دے رہو بابا وس دے رہو رنا قربان بہو غازی جدہ مظلوم آخر وچ ایوین دا صدقہ مولا زندگی دراز کرے بابا جان زوار قربان جعفری مسلط بہ کے لکھے ہوئے وین رنا قربان بہو غازی جدہ مظلوم آخر وچ کرا کے دست خط اپنے کرا کے دست خط اپنے ہے اجڑی تو فتح لکھوائے بھیرا تے بے وس دے رہو وس دے رہو وس دے رہو شاین راضی ہوئے بابا دیگر دیاں لٹیاں راضی ہوئے بس دو وینہ دا حکم آئی دو وین حاضری ضروری آئی وعدہ وفا ہو گیا کوئی وکھرا مان آئی بھین بھیرا کو عباس تے میں پہلے دعا کی تھی انشاءاللہ کدہ ہی نہ رومیں انشاءاللہ کدہ ہی نہ رومیں وہ کینجا منظر ہو سی جدہ عباس دے سامنے حسین کھڑا روندہ آئی بھیرا دے گالچ بائی پاک فرمیندے نے جرنیل ترون دے نئی غازی جرنیل ترون دے نئی غازی ایک یا دو وین بابا وس دے رہو ہونا لک لک نیر وہاں جرنیل ترون دے نئی وہ تو رو پوسے میں رو پوسا وہ رو پوسیان دی ماں جرنیل ترون دے نئی وس دے رہو وس دے رہو وہ تیرے سائے دیوی خیر ہوئے تیرے نال میڈیا سرداریاں ہلا وس دے رہو وس دے رہو تیکو کچھ تھیاتا ویسی پہ کستے تھیاتا ویسی پہ کستے یک لخت غریبی جرنیل ترون دے نئی باوضو کھڑا ممبر حسین تے کھڑا ماں شرطائیں غریبان دا ذکر جاری ہو ساری رہنائیں جتنے بھی پڑھنا لے آندے راوین تو آکو ساکو کوئی نہیں دسا سکدا سوائے رات رومنا لے آقا حجت خدا دے علاوہ تو آکو ساکو کوئی نہیں دسا سکدا مولا عباس دے ہاتھ کتنا قیمتی آئیں حاج صاحب برا دے ہاتھاں کو پکڑس ہاں نہ اللہ یس والبو سڑیتس بدھی ہوئی کو کا یہ مالک نوکر دے ہاتھیں آواز ہے غازی ہنی تا لحظہ دے مہمان رُنّے غریب کربلا رو کے فرمیندن تیرے ہتھاں دے ہوں دیا بے کسدائی بھلا کائیں دے ہتھ آسنگ دے لا وس دے رہو وس دے رہو وس دے رہو تیرے بادر کائیں میں کمارنا ہے ہر کائیں میں کمارنا وہ میرا زور کمار بھیرا جرنیل ترون دے وس دے رہو
اے میرے سامنے علم عباس تسا ساریاں دے گھراں تے علماں دی چھاں موجود ہے تو عادت جو کوئی پوچھے اپنے گھر تے کیا لائے جاوے تسا کیا دیو بولو بابا علم عباس آتے کمین دسا غریب حسین دی پاک نگاہ چے کیا ہے بھرا دو ڈٹھس وال بھرا دے علم دو ڈٹھس رو کے فرمین دینا تیدا علم تیدا علم بلند نہیں چن غازی اے تبخت کھڑا ہے میری بھیڑی دا وس دے رہا نوکرہ تیدا علم بلند نہیں چن غازی اے تبخت کھڑا ہے میری بھیڑی دا تیدا علم وس دے رہا بن وچ اللہ رہا سیاں دا جرنیل بس دے رہو سارے دعا دے ہاتھ بلند کرو ایک دفعہ سارے دعا منگی کرو شالا نہ روے ہو جڑا سارے گھر دا مان ہووے شالا نہ روے وہ جڑا اجڑی بھیڑ دا مان ہووے جڈا ول شاہ فرمایا جرنیل تاروں دے نہیں غازی شاہ غازی کو گل لایا جرنیل تاروں دے نہیں غازی کیتے ہنجوں عباس صفائے ہاتھ قدماتے رکھی آئے ہکو وین عباس کیتائے کیڑا وین اپنے آپ تے ضبط کر کے فرمین دل مالک میں نہیں روندہ نوکر تھے ایک منت لاؤ غازی کیڑی منت عباس کھڑا فرمین دے جرنیل میں کٹھی ہوئی فوج دا میں کو ایک حملہ دکھلا ون دے جرنیل میں کٹھی نوکرہ وہ میں لادا دٹھالی اکبر کو میں کو فوجہ شام پوچھا ون دے اللہم صلی اللہ محمد و آل محمد لوازمات دعا آخری وین این وین دا صدقہ شالا باہر میں وارث دا جلد ظہور ہوئے سعادات دے ویڑے وسن ہمیشہ خوشیاں ہوئیں شام دا زندان بس ایک یا دو وین بابے دا سر ملیس رسیاں آلے ہتھاں تے بابے دا سر رو کے بیٹھی ادھیے بابا اکھاں کھول تھی بڑھڑی تھی گئی بابا تیڑا قاتل میں کو بہو مرندہ رہے بابا میرے رخسار زخمی ہیں بابا دھی بڑھڑی تھی گئی اکھاں کھلین محسن جی میں فرمیندن معصومہ کی میں ودی نبدی یہی کوئی وسطہ ویلا یاد آیا سی ایمان دا صدقہ مالک تو آدھے بچیاں دے زندگی دراز کرے جتنے ٹر آئیو شالا او جا ونجو دیکھو جت بھین دے دی رہی ہے بھیرا کو صدا رہے کلہ نہ ونجے یہ پھر سنگدوں میں تو آدھا نوکر ہومن دناتے جتنے سید بیٹھے ہو بابا تو آدھے قدمہ تے آت تو آدھا نوکر ہومن دناتے ایک عرض کی تھی ونجا یہ پھر سنگدوں میں دھی ہووی بھین ہووی جہیز تھوڑا دے سے نا کدہ نا اکسی گھٹے کوشش کرے یہ پھر سنگدوں میں انہوں نے اپنی زندگی اچ کربلا ضرور لائے ونجے
جڑے ویلے ونجے نا امام حسین دی ذری تے دومیں اترا کیا کہ تینوں اپنیاں نہیں رو سکیاں میں اپنیاں رلا کے آیا بندہ مولا تینوں معصومہ نہیں رو سکی میں اپنیاں دھیاں لے کے آیا بندہ میں ایک نہیں پہلے زیارات تو واپس آیا اللہ ہمیں سارے زواری نصیب ہوئے معصومہ کیویں ودی نبدی ہے وسدہ ویلا یاد آیا بابے دی سونی داڑی تے بوسا دیکھ رو رو کے بیٹھیا دیئے جتھاں لوریاں سنے دا ہمیں جتھاں نال لیندہ ہمیں زندان وچ بابا واللہ گواہ گھر ڈاڑھا یاد آدھائے او بابا گھر ڈاڑھا یاد آدھائے جنہ دی چھوٹی اولاد ہے بس ایک دا ایک وین پڑھنا ہے بابے دی سونی ڈاڑی تبو سرے کے روچ بیٹھیا دیئے جت روزے نبی دی ہے چھار اتے اکبر دی سونی آزار ہائے دی چڑھ داغا پڑھ کے جت علمہ گھر ڈاڑا وس دے رہو سیدہ تے معصومہ سمدھی کیوں نہ ہے بچڑا میں سنیا تے کونے در نہیں آندیا اللہ جانتا ہے جدہ بابے پوچھا ہے سمدھی کیوں نہ ہے تے کونے در کیوں نہیں آندی بابے دی سونی داڑی تبو سا دیکھے روچ بیٹھی آدھی ہے بابا کی میں سماتے دے قاتل جن کے دینا نندر آوے تمامی کرا ہے سار تو پیرا تائی زخمی ہاں میں کونڈا سبابا کی میں سما ہے کیتی کوشش میں بہوں ہے مگر جدہ پتھراتے رکھ دی ہزار ہے کان ڈوکھویں دن درد دے دے جگ اللہم صلی اللہ محمد و آل محمد اللہم کن لولیک الحجت ابن الحسن